اک کہندا ویاہ نئیں میرا کردے، اوہ دوسرا کہندا مکان ٹھیک نئیں تے ویاہ ایس لئی نئیں ہوندے۔ بلے تہاڈے، اوہ کردے تسیں ککھ وی نئیں گے، تے اتوں ویاہ تے اتوں مکان۔ اوہ کر لا، توں وی کر لا کوئی کم۔ اوہ زندگی تے کر لا کوئی کم اپنے۔ ابا کم ای کرائی جائیں، ویاہ دا نہ سوچیں۔ جوان پت تیرے رو رو پٹ پٹ تینوں مر گئے آ۔ کل نوں کوئی چن چڑھا داں گے، فیر مگر مگر ٹریا پھریں، فیر لوکاں نوں کہیں میری اولاد نے مینوں ذلیل کرا تا۔ اوہ ذلیل تاں تسیں ایتھے کم وی نئیں کردے تے میں ذلیل ہوناں۔ آہ کون کرن ڈیا؟ آہ کیہنے کیتی ساری سپرے؟ فرشتے آ کے کر گئے آ؟ فرشتے کر گئے آ کے؟ ہاں۔ ایہہ فرشتے سپرے کرن واسطے آؤندے آ، ایہہ تہانوں لین واسطے نئیں آؤندے۔ نالے میرے ای سر ہویا رہنا ہر ٹائم۔ اوہ وڈے نوں وی کتے پچھ لیا کر، اوہدی کوئی ذمہ داری نئیں اے گھر چ۔ وڈا تاں پت میرے کاغذاں چ نئیں ہیگا، وڈے نوں تاں میں سمجھدا ککھ نئیں۔ اوہ تے مینوں کاغذاں چ رکھ، فیر کر میرا ویاہ کتے، لا بنے کنڈے۔ ہاں۔ لایا پیچا، لایا پیچا پیو پتر نے۔ آ جا توں وی لپو لٹ لا کے۔ آہ دو پیلیاں نوں پانی لا کے آ گیا۔ آہ 5 مرلے چ کماد آ، ایہنوں سپرے نئیں ہوئی تھوڑی جیہی۔ اوہ بندہ پچھے ایہدے وال کٹنے کماد دے۔ او بھائی، اوہدا پیپ ای اوڈا کا، 11224 آلیاں دا پیپ لوا دے فیر مینوں اگے۔ شاباش اے، آہ ویکھ لا، کہندا اکو واری ڈوہل کے تے موڈھیاں توں بھار لاہ لواں سارا میں۔ 1122 آؤ ضرور واری اک واری۔ ایہہ تسیں اک دوسرے دے، توں اوہدے کہی مار دے، توں ایہدے مونہہ تے سپرے کر دے۔ 1122 آپے ای آ جانی اے ایتھے۔ میں کہندا کتے رل مل کے ابا ای مار دئیے اسیں۔ اوئے۔ ہیں؟ وی چلو۔ بھئی ویاہ، گل سن لے میری۔ ایڈی دوروں پانی ساڈے کول نئیں لگدا۔ یا اوہ سامنلی بمبی ٹھیک کرا کے دے۔ میرے کولوں نئیں، اوہ نہر توں نکا توڑیا تے فیر پانی لایا میں جا کے۔ نئیں، میں جا کے کہندا، گورنمنٹ نال کردا گل تے میرے پت نوں نہر چک کے ایتھے لیا دیو، ایہنے پانی لاؤنا۔ اوہ پانی ایڈی دوروں ای آؤندا ہوندا۔ اوئے ابا، نہر آلیاں نوں لازمی کہنا تے موٹر والے نوں کہہ اوہدی ٹھیک کر بمبی چلائیے، اسیں اپنیاں پیلیاں نوں اپنا پانی لائیے۔ اسیں ساری زندگی نہراں تے پانی لایا۔ اوہ نہری پانی جیہڑا فصل واسطے چنگا ہوندا۔ اوہ تہاڈی عقل کم نئیں کردی۔ او طارق، آ لے جا آ کے یار۔ اے لے۔ آ لے جا، لے جا، تھک گیا، لے جا۔ توں کر، توں آ جا تے ایتھے لما پے، میں تینوں کٹاں گا، ہیں؟ ابا، ساڈیاں بڈھیاں کٹن ہاں سانوں، ساڈے ویاہ کر، توں کیوں کٹیں سانوں؟ ساڈے کر۔ ویاہ کر سانوں، آہ مکان ٹھیک کر۔ ہیں، ایہدیاں کندھاں نوں بھورا سیمنٹ پھیر دے، جدوں ہنیری آؤندی اسیں جپھی پا کے کھلوتے ہوندے، کتے کمبل طرح اتے ای نہ آ جان ساڈے۔ جپھی پا کے کھڑا ہوندا، تیرا بڑا پنڈوں ماسڑ آیا، جیہڑی توں جپھی پاؤنی آ۔ مکان ای ایداں دا، ماسڑ توں وی اتے آ۔ جدوں ہنیری چلدی لوکاں نوں اپنے بھانڈے ٹھکردی ہوندی، سانوں کندھاں دی پئی ہوندی۔ او کاکا، میری گل سن لے منڈیا، میں نہ مکان ٹھیک کرنا ای تے نہ میں تہاڈے ویاہ کراؤنے۔ مینوں جنے دیر فصل چنگی نہ ہوئی تے میں تہاڈا ککھ نئیں کرنا دی۔ او ساڈی نسل پتا نئیں کداں چنگی ہو گئی اے، توں فصل چنگی کہندے آ۔ دیکھ لا، دیکھ لا، ایہہ تیرے تے وی الزام لاؤن ڈیا۔ او صحیح کہندے آ ابا، جدوں توں ساڈا کوئی سوچدا ای نئیں۔ ہیں؟ پورا پنڈ گلاں کردا سانوں، کہندا ایڈے کم والے بچے آ تے ویاہن نئیں ڈیا، ویاہن نئیں ڈیا اوہناں نوں کتے۔ آہ کم والے تاں میں دیکھ ای لئے آ۔ آہ توں کہی آہ رکھ دتی آ، اوہنے سپرے اودھر پھڑا تی آ۔ بڑھیا، تیری اوداں ای نسل مکن والی اے۔ ایداں ای اسیں رات براتے پانی دی واری لاؤندے ہونا، سانوں لڑنے دوناں بھراواں نوں سب۔ توں ویاہ والے پیسے کلاں تے لا کے رہیں گا، توں نئیں کرنے ساڈے ویاہ۔ پتا نئیں کس دن ایہہ دن آؤنا، پتا نئیں سپ کتھے غائب ہوئے ساڈے پنجاب چوں، جیہڑے سپ آؤندے ای نئیں ایدھر نوں، ہیں؟ آہ ساڈا بڑھا جو کھپرا سپ بن کے بیٹھا، چھوٹا موٹا سپ کتھے اثر کرنا ساڈے تے؟ کاکا، اپنی زبان بند کر۔ تے ویاہ کر فیر ساڈا، ویاہ کر۔ آہ تناں پیلیاں نوں پانی لا کے آیا۔ آہ ویکھ، ساری عمراں گالتیاں مٹی دے وچ گاریاں چ لنگھا تی۔ آہ چھوٹے دا ای کر دے، میرا نئیں کرنا تے۔ آہ تے تیرا تے بھاویں بعد چ ہوئی ابا، میری لو میرج آ، اوہناں نے کڑی کتے ہور ویاہ دینی تینوں، اللہ دا واسطہ ای۔ آہ سن لا، اوئے ایہنوں کی ہو گیا؟ میرج ہو گیا ایہنوں، میرج۔ لو میرج ہونا ای آ ابا، اوہ منگن والی نئیں آؤندی، اوہ جیہڑی اوہ نیلے جیہے دوپٹے والی۔ آہ جیہڑی آؤندی منگل نوں آؤندی آ۔ ایہہ آٹا پاؤن لگا، اوہدا روز جھولا پھڑ لیندا وا۔ ایہہ اوہدے نال کردا ای ابا عشق مشوقی دیاں گلاں۔ ایہہ ساڈی پت رولو خاندان دی۔ بھائی نئیں، اوہ میں ویکھدا وی کنا کو آٹا اوہنے لیاندا، اوہ تے شہر رہندی آ بھا۔ اوئے آٹا توں اوہدا آٹا کیوں چیک کردا؟ توں کیہڑا تندور پاؤنا تے توں آٹے چیک کردا پھردا؟ او تیرے گھر تاں کنکاں دے ڈھیر لگے آ۔ ابا ڈھیر ای لگے رہنے آ۔ ابا ویکھ لا فیر کر دے، میں ہاں کر دے کتے رشتہ لے کے۔ چھوٹے، چھوٹے نہ کر۔ ایس گل دی ضد دے وچ میں نئیں آؤنا۔ اوئے کتے خاندان چ کر۔ او توں منگن والی نال پیار کرنا، شرم نئیں آؤندی تینوں اوئے؟ او کیہڑی منگن والی نال پیار کرن ڈیا میں، ہیں؟ چوچے آئی آ، توں نویاں گلاں سناؤن میں ابا اوہنوں اودوں 10 روپے دتے، کہندی میرے دیر دی خیر ہووے۔ او میں کدھروں دیر ہو گیا ابا اوہدا؟ او نئیں نئیں، اوہ تینوں کہندے سی، اینی دیر بعد 10 روپے دتے، تیری خیر ہووے۔ ابا میری گل سن، اوہدے نال میرا ہو گیا ویاہ۔ ہاں۔ اپنے گھر دے وچ رنگ برنگے ملٹی سالن آیا کرن گے۔ ہیلو۔ روپیے 2500 دی اوہ کاریگر ہے، کوئی 1500 میں کما لیا کرنا وا۔ میں وی فیر کم کرن لگ جوں، ویاہ کر دے میرا، ویکھیں میں رنگ لا دوں گا تینوں۔ ایہنے رنگ ای لانے، رنگ برنگے تے سالن آؤنے، کئیاں چوں تاں تری چوندی آؤنی نونہہ دی۔ ہاں جی، ایہہ گل آ۔ آ تے باؤ توں وی رج کے روٹی کھا لیا کریں گا، چلو۔ او بھائی، میں ہوٹل تے لوائی، میں تہاڈیاں روٹیاں تے نئیں بیٹھا ہے۔ منگن والے نال ویاہ کرو گا، اوہنے جہیز دے وچ پنج ست ڈونگے دے دینے آ تے آ لے منگدی پھر۔ ابا، منگن والی نئیں، بزنس مائنڈ، بزنس مائنڈ۔ ہاں، تیرا بزنس مائنڈ آ، جیہڑی ویکو کمپنی چ کم کردی اے نا، میں جاندا۔ ساڈی سن لے گل، اگر توں ساڈا نانا آ چڑھدے مہینے سوچیا ویاہواں دا، تے اسیں چل جانا باہر دے ملک، بعد دے وچ توں تانہہ نوں منہ چک چک دعاواں کرنیاں جدوں توں جہاز جانے۔ توں جاؤ جتھے تہاڈا دل کردا جاؤ، سویرے سویرے تاں باہر جاندے ای آ تے اوداں ای باہر چل جاؤ۔ باہر چل جاؤ۔ شریکے نے تینوں ایتھے نا رول دینا ای ساڈے توں مگروں۔ اسیں کہندے ساڈا گھر ہووے، ویاہ ہویا ہووے چھوٹے، سانوں بچے چیکاں مار کے ٹھاؤن، سانوں سویر نوں مکھیاں ٹھاؤن ڈئیاں۔ چیکاں تاں پت مرے تے ماری دیاں، چاہے لٹے گئے۔ نیانے چیکاں ماردے بڑھیا، ہن تیرا موت ول وی دھیان ہون ڈیا، توں جان والا ای آ ہن۔ تیرے مرے تے کسے نے نئیں مارنیاں چیکاں، جداں توں ساڈے نال حالات پیدا کیتے۔ میں تے تیاری کیتی آ، فیر میں تے اوداں ای کسے پاسے سر لے جانا سائیڈ تے۔ ویکھدا سر اے بڑھیا تیرا ای لہو پہلوں، ایہنے نئیں او لینا سر۔ ایہہ گندی اولاد آ، ایہنے کچھ نہ کچھ تاں کرنا ای آ۔ ہاں، کرنا ای آ۔ السلام علیکم۔ ہیلو۔ آ تینوں کہندا نئیں سی منگن والی؟ ہاں۔ لگدا رشتہ بھیج تا ای اوہناں نے۔ او بھائی، میں رشتے والا نئیں۔ آ تے فیر منگن والا ہونا۔ اچھا، اچھا، او ابا لگدا پنڈ چ کتا کتا مریا تے اوہ چکن آیا۔ اوہ بڑی دور سٹ کے آؤندا ایہو جیہا بندہ ابا۔ فیکا۔ او فیکا۔ فیکا، ابا ایہنوں تے میرے ناں دا وی پتہ۔ مٹھا۔ میرا یار مٹھا۔ او اٹھ کے جپھی پاؤ، تہاڈا بیڑا۔ کیہڑی گلوں جپھی؟ او تہانوں پچھان چ نئیں آؤن ڈیا؟ آہ دیکھ۔ آیا پچھان چ؟ کون آ توں؟ اوئے چاچے فقیر صاحب دا منڈا ای۔ املی! او تیرا بھلا ہووے املی، او بلے بلے۔ او املی، تہاڈا بھرا۔ چل، او ویکھ ابا کڈا وڈا ہو گیا املی۔ میں تاں کہیا تسیں یتیم ہو گئے ہونے، بزرگ ہے ہالے۔ اوئے نئیں مگروں لے۔ اچھا، کی حال آ؟ ہاں، ہاں، ہاں۔ ایہہ کون آ منڈا؟ ہیلو۔ اوئے ابا املی، او نکا جیہا جیہنوں توں کہندا نیں، چل اوئے ایتھے کچھ نہ کریں، چل بھج جا ساڈیاں پیلیاں چ۔ اوئے ابا، اوہ نالی تے بہہ کے رس کھاندا ہوندا سی۔ اوئے ابا ویکھ۔ اوہ نکا جیہا جیہڑا ہوندا سی، ٹائر لان کھیڈدا ہوندا سی۔ اوئے ابا ویکھ تے سہی کڈا سوہنا ہویا، پینٹاں پونٹاں۔ اوہ وڈی گلی چ۔ ہاں جی، ہاں جی۔ اوہ کوہلو والے دے نال دا گھر۔ ہاں جی۔ چھمو دا منڈا۔ ہاں جی، ہاں جی۔ شو بلے، آ خالہ چھمو نظر نئیں آئی، اوہنوں وی باہر لے گیا۔ ہاں، اوتھے باہر ای ہوندے اوہ وی۔ ہائے، ہائے، ہائے۔ بڑی وی کیا بات سی وی۔ چھمو دا کہ ناں ہویا ساڈے پنڈ چ۔ ایہہ خالہ چھمو پوری۔ میں کہندا جیہڑا وی ویاہ ہونا نا، ہائے، ہائے، ہائے۔ میں کہندا مزے آ جانے۔ جتھے وی کتے جانا، کتے اپنا کٹنیاں نا کنکاں کٹنیاں۔ ہاں، ہاں۔ سب توں پہلاں مڑاسا مار کے، ہائے ہائے۔ داتری پھڑ کے اوہنے کھیت چ وڑ جانا۔ ہائے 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 ہائے۔ ہاں، چھمو۔ ہدایت دی گولی کھا، میرا یار آ۔ اوئے تینوں میں کی دساں، ایہہ تے میلہ لگنا پنڈ چ، میلہ۔ اچھا۔ اوتھے نقلیے آؤنے، قوال آؤنے۔ ہاں با۔ اوتھے میں کہنا اینے مزے آؤنے۔ خالہ چھمو نے بغیر مٹھے توں پھکیاں جلیبیاں من من کھا جانیاں۔ ہائے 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 ہائے۔ خالہ تگڑی عورت سی۔ اوہ پنڈ دے وچ دو ای تاں چیزاں مشہور سی، اک میری ماں تے یا تہاڈا پیو۔ آہا ہا۔ اوئے ہوئے ہوئے۔ ابے دی تے کیا بات آ۔ اوہ تینوں یاد نئیں ہیگا، توں تاں نکا جیہا سی۔ آہ وی اودوں نکے نکے سیگے، ایویں کھیڈدے ملدے ہوندے سی۔ اک دن ایہناں دے گھر چور آ گئے۔ اچھا۔ اوئے ہوئے ہوئے۔ ابا ایہدا گیا کتے شہر۔ اچھا۔ میں کہندا ایڈی بہادر عورت میں نئیں دیکھنی۔ ہیں؟ میں کہندا دوواں چوراں نوں ایتھے ڈھاہنا تے بڑیا آ۔ اوئے ہوئے۔ تے تڑکا ہو گیا، دن چڑھ گیا تے ہلن نئیں دتے۔ بلے بلے، ایسا۔ اوئے ہوئے، جوانی، جوانی، چڑھدی جوانی سی۔ اوئے ہوئے، ہن تاں اوہ گلاں ای نئیں رہیاں۔ او ابا میرا یار جیدار آ، اوہدی ماں وی فیر جیدار ای ہونی۔ اوئے اسیں ایس لئی تاں اج تائیں تیرے پیو نوں کدی چاچا نئیں کہیا، کدی تایا نئیں کہیا، کدی پھپھڑ نئیں کہیا، ڈائریکٹ ماما کہیا ساری زندگی۔ ہاں، ہن پت تہاڈے مامے ای آ اسیں۔ اوہ جوانی دیاں گلاں سی، ہن کتھے اوہ رہیاں۔ اوئے اچھا املی، او یار اوتھے توں کم کیہڑا کردا؟ اوئے اوتھے آپاں کی کرنا، میں ڈیزائننگ ماسٹر آں آپاں۔ Design master? اچھا، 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 اوہ منگن دے ڈیزائن دسدا، کتے انج، کتے انج، کتے انج۔ اچھا، اچھا، اچھا۔ نئیں ماما جی، ایہہ شرٹاں دے ڈیزائن نئیں جیہڑے بندے ہوندے، جداں میں شرٹ پائی یو کے دی آ۔ کتھے دی آ؟ تے اپنی پاؤندا ہوندا تے کوئی اینا پیسہ آ گیا، توں فیر اوہناں جو یو کے والیاں دی پائی۔ اوئے یار، تسیں جاہل تے جاہل ای رہنا۔ یو کے ملک وا، میں اوتھے بڑا سیٹ واں، میرے کاروبار اوتھے سیٹ وا، میرے کول تاں 50 بندے میرے تھلے کم کردے آ۔ اوئے ہوئے، کنے سیک چ کم کرن دے اوہ بندے۔ آہ شرٹ یو کے والی میرے یار نے مینوں دے کے جانی اے ابا۔ اوئے اک شرٹ، 20 شرٹاں، جنیاں کہویں شرٹاں دے ڈھیر لا دیواں، لا دیواں۔ جنیاں مرضی دے جا، اسیں تے اوتھے انجن ای صاف کرنا ٹریکٹر دا۔ تسیں بھرا لگدے آ ہن تاں۔ ماما جی، کی کرن ڈئے تسیں؟ گفتگو کرو، چوری کرن لگ پئے۔ ایہہ تہاڈیاں ای آ ساریاں تے میں تہاڈے کول آ گیا، کی چاہیدا دسو۔ پت سانوں وی تے کوئی تحفہ دے، ماما تے توں بے اختیار ای کہی جاندا۔ لو تحفہ، تہاڈے لئی پینٹ کوٹ لیاندا سوہنا سچل۔ ہاں، تینوں میں کہیا سی نا، اوہنوں پتہ سی۔ شمو دے جنے وی پیار کرن والے لوک نا جنے، ہاں، ہاں۔ ہاں، پنڈ دے وچ ساریاں نوں تحفے لے کے آیا، ساریاں واسطے۔ میری ماں نے مینوں سپیشل کہہ کے گھلیا کہ اپنے میرے بھرا لئی اوتھے پینٹ کوٹ لے کے جانا، بوٹ لے کے آیا تہاڈے لئی میں۔ اوہ کی پھولا پھلائی شروع کر لئی یار تسیں؟ یو کے دا بیگ کداں کھولدا میں ویکھن نوں۔ اوہ ایہہ فیر کتے کھولاں گے۔ ہتھوڑے نال کھولنا، آپ ای کھول لوگا یار۔ تسیں کی کرن ڈئے آ؟ تسیں بس میماں دے شہر چوں آیا یار، سانوں کوئی اوتھے دی گل ای دس۔ تسیں ایتھے کی کرن ڈئے؟ کچھ کر رہے کہ خالی کھجل ہون کر رہے آں؟ ویکھدے آں، کماد نوں سپرے کر کے ہٹے، میں اوہ پچھے جھونے پانی لا کے آیا۔ اوئے نکلو گھٹے مٹی چوں، باہر نکلو۔ ہیں؟ دنیا بہت دور دور وسن ڈئی آ۔ او مینوں لے جا یار، مینوں لے جا باہر۔ او توں کتا ایں تے تینوں کداں لے جاوے؟ کر کے لے جاوے؟ او سن تے سہی، پہلے ای جان دی سوچن۔ ابا، ایہنوں تمیز تھوڑی جیہی سکھا لا۔ میں آ تینوں سکولے داخل کرا کے آؤنا، جا فیر۔ میرا یار آیا، اوہدے سامنے بدتمیزیاں کرن ڈیا۔ پیسے شیسے چنگے کماؤنا اوتھے؟ Dollar, dollar, dollar. جیہڑی ایتھے سمجھ لا توں کہ جیہڑا ایتھے تہاڈا 29,000 روپیہ، ہاں۔ تے اوتھے دا 100 روپیہ۔ ہیں؟ ہاں۔ اوئے ابا، اینا ودھیا پیا کم اوتھے؟ او بھاجی، میں اوتھوں 500 روپیہ لیایا واں تے ایتھے آن کے میں پیسے کڈھائے، مینوں 2.75 لکھ روپیہ ملیا۔ او تیرا بھلا ابا، ایتھے تے 500 لے کے جائیدا، کلا تماکو ای آؤندا۔ بھائی، اوتھے بہت سہولتاں وا، بڑے مزے آ۔ اچھا۔ ہاں۔ یار، فیر پتا کی آ، بڑا ویاہ شیاہ تے ساڈے کرن نہیں ڈیا۔ اوئے مٹھے، چلیے آپاں بھرا دے نال ای یو کے۔ یار املی، یار آں توں میرا بچپن دا، لنگوٹیا۔ او یو کے جانا، جڑاں والے نہیں جانا۔ کی مکان دا حال کرایا تسیں؟ ایہنوں چپساں لواؤ، تہانوں سوہنا بنا کے دیواں میں مکان۔ او بھراوا، مکان کسے دا وا، صرف رہن ای ڈئے آں ایتھے۔ ٹینشناں ختم کر دیو ہن۔ ہیں؟ ہن تہاڈا یار آ گیا وا۔ اچھا۔ تہاڈا پتر واں میں، پریشانیاں ختم۔ اچھا۔ ہن آپاں انجوائے کرنا وا، امیر ہون لگے آں آپاں۔ اچھا جی۔ ہاں۔ اوئے، اوہ کداں؟ اوہ کاروبار ای ایڈا سچا چلن ڈیا اپنا۔ تسیں تیاری کرنی اے تے سمجھو تہاڈا کم ہو گیا۔ اوئے ابا، اوتھے نا ایہہ کتے منیجر مونجر لگا ای وڈا۔ اوئے، اس توں وی وڈا، اس توں وی وڈا۔ کیوں چھوٹیاں گلاں کرن ڈیا توں؟ منیجر کتے ایہی ہوندا، وڈا ای ہوندا ساریاں دا۔ او جا اے لڈو، تینوں ایہہ نہیں پتا، تیرا بھرا اوتھے ایس ٹائم جی ایم توں وی اتے آ۔ اوئے، آہ، ہور ای اتے ہویا کتے، بابا ای اتے آ۔ او بھراوا، اتے دا اتے نہ چل جی، پہلوں ساڈی سیٹنگ کرا جا کتے۔ او بیوقوفو، تہانوں ایہہ نہیں پتا ہیگا، اوتھے دا 1000 روپیہ تے تہاڈے ملک دا کوئی تقریباً 3 لکھ روپیہ بندا، کوئی 10 وی گھٹ ہوؤگا۔ او کاکا، اوئے اگے تاں توں 6 لکھ بھونک کے ہٹیا، ہن توں فٹافٹ 3 لکھ تے آ گیا۔ اگے تاں میں اپنے یاراں نوں ملن دی خوشی چ تہانوں وادھا گھاٹا دسدا رہیا واں۔ اچھا۔ ہن تاں میں ایہناں نوں کم شروع کرا کے دینے آ۔ او تسیں ہن اس گل نوں چھڈو، تسیں ایتھے کی کرن ڈئے آ؟ کرنا کی آ، ٹھیکے تے بڑا زمین لے لیندا، زمین کسے دی، واہ واہ اسیں کملے ہو گئے۔ آہ 5 مرلے ساڈے اپنے آ، ایہنوں ای پانی لا لا پولی کیتی جی اسیں۔ تے کباڑ ورگا گھر کیہدا وا؟ ایہہ وی کرائے تے آ۔ آہ جنہاں نے سانوں ٹھیکے دتے، اوہناں نے ڈیرا جیہا چھت کے دتا۔ اوئے نہ رو املی، نہ رو۔ او میں رون نہیں ڈیا، میں اپنے دوستاں نوں پریشان ہو کے دکھ لگن ڈیا مینوں۔ اچھا، اچھا۔ یار، میں تہاڈا سوچن ڈیا واں کہ کیوں نہ ایہنوں چپساں چپساں لوا دئیے، ایہنوں پیلیاں اپنیاں، زمیناں اپنیاں کر، سارا کچھ اپنا کر۔ اوہ کداں، جادو نال کر لئیے؟ تہاڈا یار نہیں آ گیا؟ ٹینشن ای کوئی نہیں۔ تے یار ساڈا کیہڑا بنگالی جادوگر وا کہ مطلب اوہنے اینج کرنا تے پیلیاں اپنیاں ہو جانیاں۔ ماما، کی توں ایہناں دی زندگی عذاب کیتی ہوئی آ؟ چلو یار، تسیں دوویں میرے نال۔ ہیں؟ کتھے؟ کتھے کی؟ میں جو کمایا وا ایتھے ای خرچ کیتا سارا۔ کہ اوہ کداں؟ میں ایتھے جگہ لئی ہوئی آ، گھر لیا ہویا وا۔ اچھا، اچھا، اوہ مینوں پنڈ چ پتا لگا، کہندا اک بندہ یو کے گیا، اوہ کہندا ایتھے زمین بڑی لے۔ اوہ بندہ نہیں گیا، تہاڈا یار گیا وا۔ او بھلا ہووے یار، ساڈا وی بھلا کر دے، سانوں دکھا اوتھے زمین۔ مکان لوو، جگہ لوو، سکون نال اپنے ویاہ کرو، رہوو، میں تاں چل جانا باہر۔ اوئے، ہیں؟ مکان جگہ کتھوں لے لئیے؟ پلے تے ساڈے شے کوئی نہیں ہے یار۔ میری کمائی کیہنے کھانی آ؟ میرے یاراں نے۔ ہیں؟ میری تاں ساری فیملی باہر آ۔ آ ویکھیا، ویکھیا بڑھیا، ایہنوں کہندے یار، یار، یاراں دیاں باہواں بھاویں کالیاں لیکن باہواں۔ میں کہندا کہ تسیں ایتھے پنڈ پُنڈ دا کم سمجھ لیندے آ، چلو میرا وی آؤن جان لگا رہوگا، میں وی تہانوں آن کے ملدا رہیا کروں سال سمائی۔ اچھا۔ تسیں سکون نال اوتھے زمین سانبھو، گھر سانبھو، اپنے ویاہ کرو، بچے، رونق میلہ لاؤ اوتھے۔ لوکاں دیاں وی تے واہندے ای، اسیں اپنے یار دی واہندے آں، نالے سانوں جگہ دؤگا۔ جو پت مرضی کہو، ہاں۔ جداں مرضی کرو، لیکن ایہہ نا، ایہنوں کہہ مینوں ماما نہ کہوے بس۔ آ دیکھ لو تہاڈے بڑھے دا وی حال۔ کی پٹاس پاؤندا تیری اکھ چ؟ ماما ای کہندا وا، سگے بھانجے تے ملدے نہیں، باہرلے نہیں، سمجھ لا بھانجا۔ تسیں ایداں کرو، ہاں۔ تسیں میرے نال چلو۔ اچھا۔ میں تہاڈا بندوبست کراں۔ عینک لا دے، عینک لا دے، املی عینک لا دے، توں کتے ہور پاسے لے جانا۔ او یار، یو کے لا کے پھرن دی عادت پئی ہوئی آ۔ اچھا۔ میں کہندا تسیں اپنے پیو کول اجازت لے لو، بے ادب نہ ہووو تے تہانوں میں او پیو توں اجازت لا لے، کتے دھون لوہن لگے آ؟ میں نہیں اجازت فیر پھانسی ہون لگی آ۔ جاؤ دفع ہو جاؤ، نس جا ایتھوں۔ او بڑھیا ساڈا، جے کتے تکا لگن ای لگا تے مہربانی چج دے لفظ کڈھ لا۔ اوتھے دو چھلیاں پٹ کے لے جاؤ، تکے تہانوں مل جان گے۔ تسیں میرے بھرا وا، تسیں آؤ میرے نال۔ لے بڑھیا، دعا کریں ساڈی، تیری لگنی تے نہیں لگن، کر دویں۔ تسیں آؤ میرے نال، آ جاؤ۔ کر دئیں ساڈے واسطے دعا۔ پہاڑ تے چڑھن لگے آ، دعا کریں۔ سڑدا رہ ایتھے بہہ کے، سڑدا رہ۔ او جا، تسیں جاؤ کے ایتھے۔ شریک تیرے آپے تینوں جدوں چھتر مارن گے نا، پتا لگ جو اولاد دی قدر۔ اج ایہدے نال تسیں چلے نا، ایہہ تسیں سڑ کے ای آؤنا واپس۔ آ جاؤ۔ او ٹرائی جانا، ادھا پنڈ ٹر کے آ گئے آں۔ او تیرے وی رقبہ ذہن چوں تے نہیں نکلیا کتے؟ اوئے آہ سارا اپنا، اوہ سامنے گھر آ گیا وا۔ اوہ جیہڑا؟ ہاں، تسیں۔ آہ نکر والا؟ ہاں، آہ دیکھ دل ببلو، اوتھوں لے کے ایتھوں تک آہ وی پیلی اپنی اے۔ اوئے، اینا کما لیا توں، کتے ڈاکو تے نہیں اوتھے؟ او یار، آپاں رکے ای نہیں ہیگے کماؤن توں، کمائی گئے آں، کمائی گئے آں، رکے ای نہیں ہیگے۔ نہیں، ہن توں میرے ناں لوائیں گا فیر جگہ، ہیں؟ اوئے، سارا کچھ ای تہانوں دے جانا میں، اللہ دیو بندیو، تہانوں پتا ای نہیں تہاڈا یار آ گیا۔ بلے بلے بئی۔ آہ وا۔ ہیں؟ اوئے آہ کمرہ توڑی والی دھڑ وا، ایہہ اتے سٹنی ساڈے توں۔ او یار، تسیں کاہتوں گھبراؤن ڈئے آ؟ میں ایتھے ساری زندگی گزار دتی آ، میں جنی واری وی آیا، میں ایتھے ای رہ کے گیا واں باہروں۔ اینا ٹھنڈا کمرہ، ایتھے ای رہندا رہیا توں؟ او یار، کیوں رہندا رہیا؟ میں تاں صرف ایتھے سوندا سی، ایتھے ہن میں کیہڑا سوندا؟ چل، ایہنوں جدوں ٹھیک ٹھوک تے کر دیں گا نا، چار پیسے لا کے۔ ببلو، میری گل سن، ایدھرلیاں ساریاں زمیناں نوں تسیں دیکھنا بھلنا وا۔ ایہہ تہاڈے ناویں لگ گئی آ جگہ ساری۔ جی، او جیندا رہ املی جی۔ آہ ہن آہ تھوڑا جیہا ڈھٹھیا نا، ہاں۔ میں تہانوں سیمنٹ، ٹرالیاں، مزدور، مستری سارے بھیج دؤں گا، تسیں ایہہ بنوا لئیو اپنی مرضی نال۔ لے، تیرا بھلا ہووے۔ اوہ اوتھے سوئمنگ پول بنا لینا۔ جو اوہ توں میرا چھوٹا یار آ، مٹھا وا توں، توں میرے بڑے کم آ، توں مینوں گولے کھوائے آ، مینوں بھلے نہیں ہیگے۔ توں جو مرضی کریں، توں وی جو مرضی کریں۔ اوکے ہو گیا، اوکے ہو گیا۔ تے مطلب ایہہ تیاری تے لگ جانا ای کہ میرا خیال 20-25 لکھ لگ جانا، فیر ساڈے ذہن دے مطابق چھتوت ہونی آ۔ فٹے منہ تیرا تے فٹے منہ تیرا۔ ہیں؟ او میں 50 لکھ روپیہ سوچی بیٹھا، کہندا 20-25 لکھ روپیہ لگنا۔ آئے مٹھیا، موجاں لگ گئیاں بئی، پنڈ چ سوہنا گھر اپنے، متھے تے تاں میں چنگی ٹائل لواؤنی سوہنی۔ باہر گڈی کھڑی ہووے تہاڈی کالے رنگ دی۔ اوہو۔ ہاں ہاں، جدوں میں تہانوں ملن آواں، رنگ بدل لا، رنگ بدل لا، تیرے رنگ دی کوئی چیز نہیں لینی سانوں، تیرا رنگ پیارا صرف۔ او، میں ہی دتے ہونے آ، چلدیاں ایداں دیاں گڈیاں وا۔ اچھا، تے ہور کوئی ٹینشن تے نہیں ہن ہیگی؟ ٹینشن ٹونشن آپاں نوں کوئی نہیں، کھلے پیسے، کھلا مال آ، بس تسیں اس جگہ دی حفاظت کرنی اے۔ اچھا۔ ایہنوں رہنا وا۔ او گل سن، سارے پیسے لائی جانا، پہلے ایہدی چار دیواری تے کرا، ایہہ نہ ہووے اسیں رات نوں سوئیے، پنڈ والے سارا کجھ چک کے لے جان۔ بولدا نہیں نکیا توں؟ آ وی سوہنا بڑا کر کے ایتھے گیٹ لگا ہووے، ہیں، اگے گڈی کھلوتی ہووے، اتے گڈی دے پچھے لکھیا ہووے ملک مٹھا۔ تے 50 لکھ روپیہ میں تہانوں کی باہواں ٹٹیاں دا دین ڈیا واں؟ تسیں لواؤ جداں دا مرضی پیسہ لواؤ، ڈھا دیو سارا مٹی دے گھر۔ اپنی مرضی نال لاؤ۔ اوکے ہو گیا، اوکے ہو گیا۔ توں ایہہ چ تیرے پر کوئی دادکیاں دی شے تے نہیں ہے جیہڑی رکھنی توں؟ او نہیں، ایہہ چ کچھ نہیں، تہاڈا ای آ سارا۔ او دادکے غریب ای اینے سی، ایہہ تے ایہدے کر کے سارے دن بدلے آ باہر گیا تے۔ سارا تہاڈا ای آ، کہندا تہاڈا۔ اوئے وسے آ۔ موجاں لوو، پر نا اک نا یار، میں تہاڈے نال کھل کے گل کر لواں، جیہڑی آخرلی گل آ۔ بھراوا، جداں مرضی کر، حکم کر توں۔ آہ جگہ۔ اچھا۔ اوہ پیلیاں۔ اچھا۔ جنی وی جگہ نا، ہاں۔ ایتھے نا تقریباً کوئی تن دفعہ لڑائی ہو چکی آ۔ اچھا۔ میرے چاچے۔ ساڈا کی لینا دینا لڑائی نال؟ ساڈا کی لینا، جدوں اسیں گیٹ لا لینا، اوتھے لڑائی جداں مرضی ہوئی جاوے لوکاں دی۔ تہاڈا نہیں رولا کوئی وی۔ ہاں۔ تہاڈا رولا ہوندا میں تہانوں گھروں لے کے آؤنا۔ اصل دے وچ رولا اس جگہ دا وا۔ کاہدا؟ وی مطلب کوئی چڑیلاں جن نا جگہ تے؟ چڑیلاں جن نہیں ہیگے، ساڈے جیہڑے وڈے سی نا سیانے، میرا بڑھا، آہو، آہو۔ تے میرا چاچا، ہاں، ہاں۔ اوہناں نے نا آہ جگہ تے جدوں آن کے بیٹھے نا، تے اوہ نال دے قبضہ کرن آ گئے سی۔ دوجی پارٹی؟ نال دے پنڈ والے۔ اچھا۔ اوہ کہندے سی ساڈی جگہ وا، میرا ابا کہندا سی ساڈی آ۔ اچھا۔ تے اوہ فیر میرا ابا تے میرا چاچا ایتھے بیٹھے ہوئے سی۔ اچھا۔ بڑے سکون نال، ایس کمرے دے وچ میرا ابا بیٹھا، اوہ پراں سامنے میرا چاچا۔ تینوں باہر کڈھ، اوہنے کہیا بھتیجے آئے ملے سانوں، باہر کڈھ چاچا۔ اوئے، ہن نہیں بیٹھا، میں تینوں دسن ڈیا واں، بیٹھا سی۔ او یار، اچھا۔ پرانے وقت دی گل کرن ڈیا۔ اوہناں نوں تاں میں لے گیا واں باہر۔ اچھا، اچھا۔ تے اوہ چاچے نے تے ابے نے نا اندروں پستول کڈھی تے اوہناں دے 10-15 بندے بھڑکا تے۔ اوئے اچھا، اوہ جدوں بندہ اک بھٹھے چ وی سٹ کے ماریا سی۔ اللہ تہاڈی خیر کرے۔ اوئے ہوئے ہوئے۔ اوہ ابے نوں تے چاچے نوں میں اوکھا سوکھا ہو کے لے گیا باہر۔ اچھا۔ ابا چاچا کہندا ساڈی نشانی آ، اوہ تاں ایداں آباد ہونی چاہیدی آ۔ مڑ کے فیر میرے ذہن چ آیا، میں کہیا میں جانا واں، ہاں۔ میرے یار اوتھے موجود وا، اوہناں نوں میں جگہ دے دینا واں کہ تسیں رہوو، سکون مارو، اوہ آؤن تے اوہناں نوں اگوں دسنا کہ اسیں املی دے یار بیٹھے آں۔ بس کر دے، بس کر دے، سمجھ گیا۔ اوئے مٹھیا، اوئے 10 بندے مرے آ زمین دی خاطر، تے اوہناں دے ہن دو تے بندے آ نا کہ اوہ دو آپاں ای آ۔ دو آ، اسیں آ۔ تسیں ٹینشن نہیں لینی تہانوں۔ ٹینشن تے تاں لینی جدوں مارنی اوہناں نے پڑپڑی چ، اسیں کتھے ٹینشن لینی؟ تہانوں اسلحہ دے جانا وا ایتھے، پستولاں پستولاں تہاڈے کول آ، نالے دیکھ، ایہہ ذہن چ سوچ کہ اوہ ویاہ، بچے کتھوں ہونا؟ کیہڑی، ایہہ سوچاں ای رہ جانیاں جداں دا مکان آ بھائی۔ اوہ جداں دا تہاڈا بڑھا وا، اوہنے تہانوں چھڑیاں نوں مار دینا وا۔ اوئے میری گل سن، گندے اسلحے دے آ، توں کی ایٹماں کرن ڈیا ساڈے نال؟ ایٹم والی کیہڑی گل آ یار، جگہ لوو، موجاں لوو ایتھے۔ او توں ایہنوں ویچ کے سانوں شہر چ لے دے، تینوں ایڈا ساڈا دھیان۔ او بھائی، ہن تے اوہ سٹیئر گن جیہی چلدی، جدوں ایہہ بندہ کردا، دوروں لگدا نالا بنھن ڈیا۔ تے ایہہ وی تاں دیکھ نا، جدوں اس ویہڑے دے وچ تیرے تن نیانے کھیڈن ڈئے ہون، توں کڈا سوہنا لگنا منجی تے بیٹھے نیں۔ او ماما، کدی لاش نال وی نیانے کھیڈے آ، ہیں؟ وی اوہناں نے آ کے جدوں گولی مار دینی، فیر نیانے کتھوں آ جانے؟ یار، ایڈی چھیتی تھوڑی مار دینی آ، توں سکون نال، توں وی سوچ، تیری بڈھی، تیرے نال پھرو ترو گی، اس ویہڑے دے وچ آؤ گی، کار چ تسیں دوویں اترو گے، اندر جا کے اے سی والے کمرے چ بہنا تسیں، 50 لکھ روپیہ میں اتے لا دینا وا۔ اوئے، اے سی ایتھے لگنا ای نہیں نصیب ہونا۔ توں کیہڑے اے سی سانوں برف لاؤنی اوہناں نے، برف سانوں۔ اے سی کیہنے لاؤنا؟ لنگھنا، برف لاؤ نہیں تے بو مار جانی۔ او یار، سکھ نال رہو، میں کہندا میں تہاڈی زندگی سکون چ کر دیواں۔ او توں زندگی عذاب نوں پاؤن ڈیا، ساڈی کیہڑی سکون چ کر دینی توں؟ ایداں کر فیر، 40 لکھ میں تینوں دے دوں، 40 لکھ تینوں، تسیں اپنی مرضی نال بنا لئیو۔ ہور دسو۔ توں فیر ایداں کر، 40-40 لکھ دے کے سانوں اوتھے گھر ای چھڈ کے آ، ایتھے نہیں اسیں رہنا۔ مینوں تے ایداں ای لگن ڈیا، ایدھر دی گولی آؤن ڈئی اے، مینوں تے ہوا لگن ای نہیں ڈئی۔ او یار، اوہناں نے ہن تھوڑی آؤنا، کتے رات براتے آؤنا وا، تسیں سکون نال رہو، ہن ایہنوں ڈھاؤ بناؤ، کوئی رولا نہیں ہیگا۔ ساڈیاں سکھ دیاں نیندراں وی خراب کرو گا۔ ایہدا مطلب مٹھیا آپاں سوں نہیں سکدے پتر۔ اچھا، تہانوں ایہہ تاں نہیں شک ہیگا کہ جھوٹھ بولن ڈیا؟ میں تہانوں رجسٹری لیا کے دے دیواں، انگوٹھے لا دیواں تہاڈے، تسیں رہو سکون دے نال، جگہ ای تہاڈے ناں کر دینا۔ او توں تے انگوٹھے لا دے گا ماما، اوہناں نے ساڈے آ کے خنجر لا دینے دھوناں تے۔ اوہناں نے انگوٹھے بنھنے آ ساڈے، ایہہ زمین چ انگوٹھے لگنے نہیں، انگوٹھے بنھنے اوہناں نے رسیاں۔ یار، اوہ اینے جوگے ہوندے، مینوں آن کے مار نہ لیندے، میں کنے دناں دا ایتھے بیٹھا ای آں، تسیں رہو ہن سکون نال۔ توں ساڈی نہیں پچھان چ آیا تے اوہناں دی پچھان چ کداں آؤنا؟ اک واری عینک لاہوے، ویکھ گولی آؤندی اے ایہدے متھے ول نوں۔ نالے بھا اوہ کہن ڈیا وا وی اوہ رات نوں آؤندے، تے رات نوں ایہہ اوہناں نوں کتھے نظر آؤنا؟ او ایتھے وڈا گیٹ لوا کے نال تسیں وی بندے رکھیو، بدمعاشی والی زندگی بسر کرو، سکھ مارو ہن تسیں۔ او نہیں بھائی، تیری مہربانی۔ سکھ، ایڈے توں کیہڑے سانوں سکھ مرواؤن ٹریا وا، ہیں؟ گولی مرواؤن والا کیہڑا سکھ ہوندا؟ اوئے، مینوں تے ایتھے لاشاں دیاں چیکاں دی آواز آؤن ڈئی اے، جگہ ٹھیک نہیں جی مٹھیا۔ جیہنے 10 بندے لے لئے، اوہناں نے دو مارن لگے پرہیز کرنی آ۔ اوہنے کاہدا پرہیز کرنا؟ او بھائی، توں ایداں کر، اوداں نقدی دے دے دینے، نہیں تے سانوں ساڈے ابے کول چھڈ کے آ۔ یار، بہتی گل ہوئی تے وچ اک دن 6 کو مہینے توں میرے کول باہر آ جایا کریں، 6 کو مہینے توں باہر آ جایا کریں، نال ایداں چکر لاؤندے رہیو۔ او تے توں ساڈے کول ایتھے کتے اندر رہنا ہیں؟ تسیں تاں پریشانیاں لین ڈئے، تہاڈے اپنے اپنے کمریاں چ اے سی، فریجاں وچ، ہر شے کھان پین لئی، موجاں نال رہیو۔ ہر شے ہونی، لیکن اسیں نہیں ہونا دوناں بھراواں نے۔ اسیں نہیں ہونا مٹھیا دوناں بھراواں نے۔ او یار، تسیں میرے بچپن دے یار آ، کیوں بھل گئے آ؟ تے بچپن دے یار جوانی دے دشمن ہو گئے پت۔ سانوں گولی مرواؤن ٹرے آ ماما، اوتھے ٹوکے چ سر دے دین فیر۔ یار، تسیں میرے یار وا۔ یار، مار نکلیا توں۔ لعنت بھیجدا ایداں دی یاری تے بڑا توں۔ نہ تے مکان۔ جیلیا فلانیا، لکھ دی لعنت تیری یاری تے ای لعنت آ۔ تے منہ تیرا۔ او سکھ نال رہو گے، 50-50 لکھ روپیہ۔ کتھوں؟ او کتھوں سکھ آ جانا؟ او جدوں گولیاں دے وار چڑھنے، کتھوں سکھ آنا؟ ایتھے تے نیند آوے مینوں تے ایہہ وی توپ دا منہ لگن ڈیا۔ او یار، ایتھے تسیں فون کر کے آرڈر منگا کے پیزے، برگر، جو مرضی منگا کے گھر چ کھائیو۔ اوئے، ایتھے آرڈر تے صرف گولیاں آؤنیاں بیٹے، صرف خنجر آؤنے آرڈر تے۔ او اسیں چول آں جیہڑے اپنے پیو نوں تیرے ورگے لعنتی مگر چھڈ کے آ گئے۔ ایداں دے یار موقعے بار بار نہیں لبھنے۔ اوئے، اسیں نہیں لینا۔ موقعے، میرے کول کتے اٹ نہ کھا لئیں سر دے وچ۔ آ جا مٹھیا، آ جا، اتولے والا مکان ای۔ چول ای آ نہ ہووے تے۔ میں وی نکلاں فیر۔